پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کائنات دے اندر رہن والے لوگوں پنجواں ذکر جدا تذکرہ اس اللہ والے نے کہتا زندگی دی کامیابی دی ضمانت دیندیا ہویا آندہ پنجواں ذکر ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ پنجواں ذکر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اے او ذکر ہے، اے او آیا کریم ہے جنہوں سیدنا یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ دے اندر سمندراں دا ہنیرا پانیاں دا ہنیرا اور مچھلی دے پیٹ دا ہنیرا، ایمانداری نال دسو ہاں کوئی ہے دنیا دی طاقت اتوں چھڑا دے وے؟ تو یونس علیہ السلام نے 40 دن تک یہی عمل یہی وظیفہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ایدہ عمل کیتا۔ اللہ تبارک و تعالیٰ نے اونا ظلمات تو اونا ہنیریا تو اونا تہ کوٹھڑیاں تو اونا جناب اے سمجھو کہ وہ کیویں آندے نے کال کوٹھڑیاں تو اس عرش والے رب نے اپنے یونس نبی دا وال بھی ونگا نہیں ہون دیتا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے خوشی اور کسے غم دے ٹائم دے ہوتے کسے مصیبت تے پریشانی دے ٹائم دے اندر اس آیا کریمہ نو پڑھ کے اپنے مالک کو دعا کرتا ہے، اللہ اس بندے دی دعا نو کدی بھی رد نہیں کرتا۔ اس آیا کریمہ دی برکت دے نال اللہ اس بندے دے سارے معاملات نو آسان فرما دے دے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ او کائنات دے اندر رہن والے لوگوں میرے آقا علیہ السلام فرماتے نے، سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میرے مصطفیٰ فرماتے نے اے ذنون دے جناب مچھلی والے نبی دی دعا ہے یونس نبی علیہ السلام دے، انہوں نے مچھلی دے پیٹ دے اندر پڑے، اللہ پاک نے جناب انہوں نے نجات عطا فرما دیتیاں، انہوں نے ظلمات تو محفوظ کر لیا، اپنے نبی دیاں حفاظتاں کر لیاں، کائنات دی کوئی شے انہوں نے نقصان نہیں پہنچا سکی، انہوں نے تکلیف کے اندر مبتلا نہیں کر سکے۔ اللہ اکبر کبیر۔